ہو گیا، کملی والا آ گیا تو سنیوں کا سویرا ہو گیا۔ آج کملی والا آیا ہے، جس گھر گھر چینل لایا ہے۔ ہم نے یہ محفل کیوں سجائی؟ اس لیے کہ آج کملی والا آیا ہے، جس گھر گھر چینل لایا ہے۔ مکے وچ آیا نور نور، مکے وچ آیا نور نور، کس راہ دے کینکر چور چور، ہویا کفر اندھیرا دور دور، پتراں بھی شیش نوایا ہے۔ بولو اج کملی والا، کملی والا کہندے پتھر بول بول، اج آیا عربی ڈول ڈول، اج آیا عربی ڈول ڈول، دساں کے دکھڑے کھول کھول، گر آمنا مائی جایا ہے، گر آمنا مائی جایا ہے۔ سنیو بولو اج کملی والا، کملی والا سارے مرسل بلے بلے نے، میرے سونے کو سارے بلے نے چلے عرشاں اتے کلے کلے نے، پورا بھی اج جشن منایا ہے۔ بولو اج کملی والا، چہرے تے پردہ میم میم، چہرے تے پردہ میم میم، معزز دا سرما نیم نیم، میں صدقے اس کو یا کلیم، جس کملی وچ ہاتھ لکایا ہے۔ بولو اج کملی والا، کملی والا عدلی چمکیا، غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا، تھا سویرا ہو گیا۔ محمد مصطفیٰ آئے تو بہاروں پر بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی۔ آداب کے سامنے استاد محترم پیر طریقت رہبر شریعت، شیر اہل سنت، فخر اہل سنت، عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا پیر محمد جوید القادری صاحب خطاب فرمائیں گے۔ استقبال کیجیے گا، نعرہ لگائیے، نعرہ تکبیر۔ ایک ہاتھ بلند کر کے نعرہ تکبیر کا جواب، دونوں ہاتھ بلند کر کے نعرہ رسالت کا جواب دینا ہے۔ نعرہ تکبیر، اس سے زیادہ آپ کی آواز ہونی چاہیے۔ نعرہ تکبیر، خطیب اہل سنت۔ نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، قد جاءكم من الله نور وكتاب مبين، سبحان الله، صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ الصلاۃ والسلام علیکم۔ بندہ پروردگارم، امت احمد نبی، دوست دار چار یارم، تابع اولاد علی، مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی پاک صاحب اللہ احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد ماشاءاللہ نماز عشاء تو لے کے ان تک تقریباً 9 تو ٹائم ہوتے ہو گیا ہے۔ بڑے
جذبے دے نال، بڑے شوق دے نال، بڑے ذوق دے نال، بڑے عشق دے نال اور بڑے پیار دے نال، بڑی عقیدت دے نال اور بڑی محبت دے نال، بلکہ بڑی دیوانگی دے نال اور بڑی مستانگی دے نال یہ محفل پاک اپنی منزل دی طرف رواں دواں ہے، جس دے اندر نبیاں دے نبی دا بھی ذکر ہو رہا ہے تے ولیاں دے ولی دا بھی ذکر ہو رہا ہے، کیونکہ نبیاں دے نبی دا مہینہ ربیع الاول شریف ختم ہو گیا ہے اور ولیاں دے ولی دا مہینہ ربیع الثانی شروع ہو گیا ہے۔ تو میں کوشش کراں گا کہ محفل میلاد دے نال نال محفل 11ویں شریف بھی ہو جاوے، یعنی نبیاں دے ذکر دے نبیاں دے نبی دے ذکر دے نال نال ولیاں دے ولی دا بھی تذکرہ ہو جاوے۔ بڑے ایسے پہلو نے جڑے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی زندگی دے پہلو ملتے ہیں۔ تو اے محفل پاک میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے سلسلے دے اندر اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اے اج دی کوئی محفل نہیں، بلکہ ایس علاقے دے اندر شاہد بٹ صاحب ٹھیک ہے، ایس علاقے دے اندر اے محفل پاک اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال میری نظر دے مطابق اور میرے فہم دے مطابق اور میرے ویکھن دے مطابق اللہ دے فضل و کرم نال ایس علاقے وچ اور ایس مسجد دے اندر یہ تقریباً 32ویں سالانہ محفل پاک، سبحان اللہ، 32ویں سالانہ، شاید اس تو اتنے ہی ہو گیا ہوئے، لیکن ایک میرا وہ محتاط اندازہ ہے۔ اور اس محفل پاک وچ ماشاءاللہ بڑے بڑے علماء اکرام تشریف فرما نے، حضرت مولانا علامہ قاری محمد اختر قادری صاحب اور حضرت مولانا حافظ مدثر حسین قادری صاحب، اور اس مسجد امام اور خطیب اور اس مسجد استاد محترم حضرت مولانا علامہ قاری محمد کاشف قادری صاحب اور جناب مولانا علامہ محمد اکبر قادری صاحب اور آل نبی اولاد علی خطیب اہل سنت حضرت مولانا علامہ سید عبد القدیر شاہ صاحب، جو کہ تواڈے سامنے نقابت دے فرائض سر انجام دے رہے سن، اور خطیب اہل سنت حضرت مولانا علامہ حافظ غلام مصطفیٰ ہارونی صاحب اور جناب مولانا شاہد محمود مجدی صاحب، اور ماشاءاللہ علاقے دے بڑے بڑے معززین اور اس مسجد دے نمازی اور بڑے اہل محبت اور اہل عقیدت اس محفل پاک دے اندر جلوہ فروز نے۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات ساڈے ساریاں دی حاضری قبول منظور فرمائے۔ جنہ ساڈے ساتھیاں نے اس محفل پاک دا یہ تمام انتظام کیتا ہے، اللہ تعالیٰ انہاں نوں جزائے خیر عطا فرمائے، اور اس حاضری دی برکت دے نال اللہ تعالیٰ سانو مکہ المکرمہ اور مدینہ المنورہ دی حاضری دا شرف عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی میں ایک آیت مبارکہ تلاوت کیتی ہے، یہ 6واں سپارہ ہے تے سورۃ مائدہ ہے، جہدے وچ اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دی شان نورانیت دا بیان فرمایا۔ قد جاءکم من اللہ نور و کتاب مبین، تحقیق آ گیا اللہ تعالیٰ دے ولوں تواڈے ول ایک نور اور روشن کتاب۔ بعد دی گل تے بعد دی ہے نا، لیکن سب تو پہلے مفسر اج تو 1400 سال پہلے جڑے کہ شاگرد مصطفیٰ بھی نے اور سید المفسرین بھی نے، حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ، آپ ارشاد فرماتے ہیں کہ نور تو مراد ذات محمد مصطفیٰ ہے اور کتاب تو مراد قرآن مجید فرقان حمید ہے۔ اور کچھ لوگ یہ کہتے ہیں کہ نور تو مراد بھی کتاب ہے اور کتاب تو مراد بھی کتاب ہے، نور تو مراد بھی قرآن کہتے ہیں کہ کتاب تو مراد بھی قرآن کہتے ہیں۔
مگر حضرت علامہ محمود علوسی رحمت اللہ تعالی علیہ آپ تفسیر روح المانی دے وچ ارشاد فرماندے نے، تو جو تسی WhatsApp ادھر بھی رکھنی ہے تو نال انہاں دی بھی نگرانی کرنا۔ ہاں جی، حضرت علامہ امام محمود علوسی بغدادی رحمت اللہ تعالی علیہ اپنی تفسیر روح المانی دے وچ ارشاد فرماندے نے کہ نور تو مراد بھی ذات محمد مصطفیٰ ہے تے کتاب تو مراد بھی ذات محمد مصطفیٰ ہے۔ کتاب تو مراد بھی حضور علیہ السلام۔ سوال پیدا ہوتا ہے کہ نور تو مراد تے حضور سمجھ آ گئے، تے کتاب تو مراد حضور علیہ السلام کس طرح نے؟ کتاب تو مراد حضور علیہ السلام اس طرح نے کہ یہ ساری کتاب سارا قرآن نبی کریم علیہ السلام دیاں اداواں دے مطابق نازل کیتا گیا ہے۔ علامہ اقبال نے فیصلہ فرما چھڈیا، نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر، وہی قرآن وہی فرقان وہی یاسین وہی طٰہٰ۔ سبحان اللہ۔ اور یہ کوئی شک نہیں کہ اللہ تعالیٰ نے سب تو پہلے اپنے پیارے محبوب دا نور پیدا فرمایا، باقی ساری مخلوقاں بعد وچ پیدا کیتیاں نے، زمین بعد وچ، آسمان بعد وچ، مشرق بعد وچ، مغرب بعد وچ، شمال بعد وچ، جنوب بعد وچ، عرش بعد وچ، فرش بعد وچ، درندے پرندے چرندے، برگ و ثمر، خشک و تر، بحر و بر، شمس و قمر، یہ ساریاں مخلوقاں 18,000 جڑیاں ہیں نے، یہ سب تو بعد وچ پیدا کیتیاں نے۔ فرشتہ تھا نہ آدم تھے نہ ظاہر تھا خدا پہلے۔ سبحان اللہ۔ فرشتہ تھا نہ آدم تھے نہ ظاہر تھا خدا پہلے، بنے ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے۔ جلدی سمجھ آ گئی؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، سرکار کی آمد، حضور کی آمد، سونے کی آمد، میٹھے کی آمد، عظمت و شان مصطفیٰ۔ فرشتہ تھا نہ آدم تھے نہ ظاہر تھا خدا پہلے، بنے ساری خدائی سے محمد مصطفیٰ پہلے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا، خود اپنی نور دی تخلیق دے بارے حضور نے خود ارشاد فرمایا، اول ما خلق اللہ نوری۔ حضور فرماندے نے سب تو پہلے خدا نے میرے نور نو پیدا فرمایا۔ اور حضرت شیخ عبد الحاکم محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ اپنی کتاب مدارج نبوت وچ ایک روایت نقل کرتے ہیں کہ حضور علیہ السلام نے فرمایا، انا من نور اللہ، میں اللہ تعالیٰ دے نور دے وچوں پیدا کیتا گیا ہوں، والخلق کلہم من نوری، اور ساری مخلوق نو میرے نور دے وچوں پیدا کیتا گیا۔ انا من نور اللہ، انا تو لا کے جواب دو گے تو صحیح آئے گا نا۔ انا من نور اللہ والخلق کلہم من نوری، میں اللہ تعالیٰ دے نور دے وچوں پیدا کیتا گیا ہوا اور ساری مخلوق میرے نور دے وچوں پیدا کیتی گئی۔ چلو نال حضرت غوث پاک دی کڑی بھی ملا لینے ہیں۔ حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ اپنے رسالات روحی دے وچ ایک روایت نقل کرتے ہیں، اپنے رسالہ حوالے بھی نال یاد رکھیا جائے۔ حضرت سلطان باہو اج تو تقریباً 400 سال پہلے بزرگ ہوئے نے جنگ دے اندر، آپ نے کتاباں بڑیاں لکھیاں نے، انہاں کتاباں دے وچ ایک کتاب ہے رسالہ روحی۔ اس رسالہ روحی دے وچ حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ ایک روایت نقل کرتے ہیں کہ اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام دا نور خدا نے سب تو پہلے پیدا کیتا، اپنے ذاتی نور دے وچوں حضور دا نور پیدا کیتا، اور نبی کریم علیہ السلام دے نور دے نال اللہ تعالیٰ نے 7 روحاں پیدا کی۔ حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ دا رسالہ روحی، آپ فرماندے نے کہ اللہ تعالیٰ نے اپنے نور دے وچوں نبی کریم علیہ السلام دا نور پیدا کیتا، اور حضور دے نور دے نال اللہ تعالیٰ نے 7 روحاں پیدا کیتیاں،
اور انہاں 7 روحاں دے اندر حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی روح بھی شامل سی. حضرت شیخ عبد القادر جیلانی جناب غوثاں دے غوث، کتباں دے کتب، ابدالاں دے ابدال، ولیاں دے ولی، غوث زمدانی، کتب ربانی، محبوب سبحانی، قندیل نورانی، مرشد حقانی، شہباز لا مکانی، شیخ عبد القادر جیلانی، حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی روح مبارک بھی انہاں 7 روحاں دے وچ شامل سی جڑیاں روحاں نو اللہ تعالی نے اپنے محبوب دے نور دے نال پیدا فرمایا. معلوم ہویا کہ اللہ تعالی دی ذات بابرکات نے سب تو پہلے اگر اپنے محبوب دا نور پیدا فرمایا سی تے اپنے محبوب دے نور دے نال اللہ تعالی نے اپنے ولیاں دے ولی حضرت غوث پاک رحمت اللہ علیہ دی روح نو بھی پیدا فرمایا. تھوڑا جا اگر اگے جائیے تو اس چیز کی وضاحت بھی حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب نور الہدا دے وچ فرمائی ہے. سلطان باہو رحمت اللہ علیہ دی کتاب نور الہدا. بچیوں غور کر دیو کہ وہ پیچھے جڑے بیٹھے ہوئے نے نہ کرو گلاں آپس چپ کر کے بیٹھو، تھوڑے جے پرا ہو جائیں ایک دوسرے پیچھے ہو جائے ایسا. ہاں ٹھیک ہے، بس ٹھیک ہے. سنو، حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ اپنی کتاب نور الہدا کے اندر لکھتے ہیں، اور دوسرے مصنف حضرت علامہ امام عبد القادر اربلی رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب تفریح الخاطر دے وچ بھی یہ روایت نقل کیتی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو جدو خدا تعالی نے معراج دی راتی لا مکان تے بلایا. کتنے بلایا؟ بولو کتنے بلایا؟ لا مکان تے بلایا. فرمایا آپ خدا جبرائیل تو جا. فرمایا آپ خدا جبرائیل تو جا کے نبی نو لیا عرش سجدائی نہیں، جا کے نبی نو لیا. اور پچھلے چہرے بھی بولو، جا کے نبی نو لیا عرش سجدائی. بچے بالکل نہ بولو، بڑے بولو، جا کے نبی نو لیا عرش. دل نبی دے نظارے کو لجدائی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن. بولو، ساڈے نبی دی زبان حضور دی زبان ہلدی ہے، یا اللہ تعالیٰ دا قرآن بنتا ہے، یا بخاری شریف دی حدیث بنتی ہے، یا حدیث قدسی بنتی ہے. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، غیر دا بیان چنگا نہیں، کسے غیر دا بیان چنگا لگ. حضور لا مکان تے جا رہے ہیں، 7 آسماناں نو عبور کیتا، اگے آ گیا سدرۃ المنتہا. سبحان اللہ. بولو کیڑا مقام آ گیا؟ بولو کیڑا مقام آ گیا؟ سدرۃ المنتہا. ہر فرشتے دی انتہا ایتھے ہو جاندی ہے. جناب جبریل علیہ الصلوۃ والسلام ہاتھ جوڑ کے کھڑے ہو گئے، عرض کی تھی یا رسول اللہ اگر یک سرے موے برتر پرم فروغے تجلا بسوزت پرم. یا رسول اللہ اگر میں ایک بال برابر بھی ایسو اگے جاواں کہ اللہ تعالیٰ دے انوار و تجلیات دے نال میرے پر جا جائیں گے. شاہ بیٹھے ہو، میں اگے نہیں جا سکتا. بولو میں اگے نہیں جا سکتا. روایات بھی چاہتا ہے
جتھے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام بھی رہ گئے اس تو اگے رف رف آیا. رف رف ایک نوری تخت سی, نوری تخت جتھے جبریل علیہ الصلوۃ والسلام رک گئے سدرۃ المنتہا تے, اس تو اگے آیا رف رف ایک نوری تخت. اس نوری تخت دے اوتے حضور علیہ الصلوۃ والسلام سوار ہو گئے. اس نوری تخت نے پتہ نہیں لکھاں ہزاراں میلاں دا فاصلہ طے کرایا. ایک مقام ایسا آیا تو نوری تخت بھی غائب ہو گیا, نوری تخت بھی چلا گیا. حضرت امام ربانی مجدد الفسانی رحمۃ اللہ تعالی علیہ مکتوبات شریف وچ لکھتے ہیں اس تو اگے ایک نوری گھوڑا آیا. نوری گھوڑے دے اوتے حضور سوار ہوئے. کافی طویل سفر طے حضور علیہ الصلوۃ والسلام نے اس گھوڑے اوتے کیتا. ایک مقام ایسا آیا وہ گھوڑا بھی جواب دے گیا, غائب ہو گیا. پھر اس مقام دے ہوتے مفسرین اکرام فرماتے ہیں حضرت سلطان باہو رحمۃ اللہ تعالی علیہ کتاب نور الہدا وچ ارشاد فرماتے ہیں اس تو اگے پھر حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ دی روح نو معشوقی صورت دے وچ پیش کیتا گیا. آپ اس روح غوث اعظم دے اوتے سوار ہو کے جو کہ معشوقی صورت دے وچ شکل سی او دے اوتے سوار ہوئے. حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ دی روح پاک نے حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اپنے اوتے سوار کیتا. سوار کر کے پھر سفر طے کرتے گئے, بلندیاں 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 اتنے جاندے گئے حتیٰ کہ دنا فتدلہ ثم دنا فتدلہ فکانا قاب قوسین او ادنی. وہ مقام آ گیا. اس مقام کے اوتے حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ دی روح پاک نے حضور علیہ الصلوۃ والسلام نو جا کے ٹھہرا چھڈیا. اور حضور علیہ الصلوۃ والسلام مقام دنا تو گزرے, مقام فتدلہ تو گزرے تے مقام قاب قوسین, مقام قاب قوسین تو گزرے تے مقام او ادنا دے اوتے سرفراز ہوئے. مقام او ادنا دے اوتے روایات بھی چاہتا ہے کہ حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ کی روح جو کہ معشوقی صورت دے وچ متشکل کیتی گئی تھی, اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اللہ تعالیٰ دی بارگاہ وچ حضور علیہ الصلوۃ والسلام نے عرض کی تھی یا پروردگار عالم زمین تو لے کے مسجد اقصیٰ تو لے کے مسجد حرام تو لے کے مسجد اقصیٰ تک براق نے مینوں اتنے پہنچایا. پھر مسجد اقصیٰ تو لے کے پہلے آسمان تک براق نے پہنچایا. پہلے آسمان تو لے کے دوسرے تک براق نے, پھر تیسرے, پھر چوتھے, پھر پنجویں, پھر چھویں, پھر ستویں. اس تو اگے حضرت جبریل علیہ الصلوۃ والسلام نے مینوں پہنچایا. مقام سدرۃ المنتہا تک انہاں پہنچایا. مقام سدرۃ المنتہا تو اگے رف رف لے کے گیا. رف رف تو اگے نوری گھوڑا لے کے گیا. نوری گھوڑے تو اگے اے کون مینوں لے کے آیا وے, اے مینوں کیڑی شے لے کے آئی ہے. حالانکہ رفتار نبوت کسی سواری دی محتاج نہیں. یاد رکھیا جی, نبوت کسی شے دی محتاج, کسی سواری دی محتاج نہیں. ورنہ کوئی بندہ دسے جدو گئے سن حضور علیہ الصلوۃ والسلام براق دے اوتے سوار ہو کے گئے سن, واپس آئے سن کہ اوتے سوار ہو کے آئے سن. مقامی غور گئے سن تے سواریوں تے سوار ہو کے گئے سن. میراج تو واپس آئے سن تے کدے اوتے سوار ہو کے آئے سن. گئے سن تے سواریاں دے اوتے سوار ہو کے انہاں سواریاں نوں بھی شرف بخشنا سی. واپس آئے تے رفتار نبوت نال واپس آئے. یا اللہ اے مقام کعبہ قوسین تے او ادنا تک مینوں کون لے کے آیا وے. اللہ تبارک و تعالی نے فرمایا اے میرے محبوب تیری امت دے اندر, تیری امت دے تمام ولیاں دے ولی, تیری آل دے وچوں, تیری اولاد دے وچوں ایک بچہ پیدا ہوئے گا جدا نام عبد القادر جیلانی ہوئے گا اور سارے ولیاں دا سردار ہوئے گا.
روح تینوں اتوں تک لے کے آئی ہے۔ جدو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اللہ تعالیٰ دی بارگاہ وچوں سنیا کہ اے میرا بیٹا وے، میری آل دے وچوں وے، میری اولاد دے وچوں وے، عبد القادر جیلانی میری نسل دے وچوں وے، اے میری آل دے وچوں وے، تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے بیٹے عبد القادر جیلانی، اے میری امت دے تمام ولیاں دے سردار، تمام غوثاں دے سردار، تمام کتباں دے سردار، اے میرے بیٹے جس طرح اج میں معراج دی راتی آسمان تے اللہ مکان تے آیا وا تے مینوں تو اپنے اوتے سوار کر کے لے کے آیا میں، اے میرے بیٹے جس طرح اج تیری گردن دے ہوتے میرا قدم ہے، میں کہنا وا ایک وقت ایسا آئے گا اے میرے بیٹے عبد القادر جیلانی جس طرح آج تیری گردن جو ہوتے میرا قدم ہے، ایک وقت ایسا بھی آئے گا میری امت کے تمام ولیاں دیا گردناں جو ہوتے تیرا قدم ہو۔ زندہ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ، علماء کرام مفسرین نتیجہ کی کرتے ہیں اس گل تو نتیجہ کی کرتے ہیں کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو معراج ہوئی جسمانی، آپ نو حالت بیداری دے وچ معراج ہوئی، اور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی معراج دے نال نال جبریل نو بھی معراج ہو گئی، حضور دی معراج دے نال نال براق نو بھی معراج ہو گئی، حضور دی معراج دے نال نال نوری گھوڑے نو بھی معراج ہو گئی، حضور دی معراج کے نال نال رف رف نو بھی معراج ہو گئی۔ لیکن یاد رکھو معراج دی راتی نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے جسمانی معراج کرایا سی، غوث پاک نو روحانی معراج کرایا۔ گل کی سمجھ آ گئی؟ اس واسطے یہ بڑیاں شاناں نے، نبیاں دے نبی دیاں بھی تے ولیاں دے ولی دیاں بھی بڑیاں شاناں۔ سانو اللہ تعالیٰ نے او نبی عطا فرمایا جڑا رسول اعظم ہے، صدیق او عطا فرمایا جڑا صدیق اعظم، فاروق او عطا فرمایا جڑا فاروق اعظم، عثمان او عطا فرمایا جڑا سخی اعظم، علی او عطا فرمایا جڑا بہادر اعظم، حسن او عطا فرمایا جڑا سخی اعظم، اور شہید امام حسین او عطا فرمایا جڑا شہید اعظم، اور امام او عطا فرمایا جڑا امام اعظم، غوث او عطا فرمایا جڑا غوث اعظم۔ ذرا اکھاں کھول کے کہہ دو سبحان اللہ، ذرا زبان کھول کے کہہ دو سبحان اللہ، ذرا پیار دی زبان نال کہہ دو سبحان اللہ، ذرا محبت دی زبان نال کہہ دو سبحان اللہ۔ پھر آج دی راتی اللہ تعالیٰ نے خود فرمایا سبحان اللہ، اس میلاد دی محفل بیٹھ کے آکھو سبحان اللہ۔ فرق اے وے تسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان دے وچ کوئی آیت سن کے، کوئی حدیث دی روایت سن کے کہندے ہو سبحان اللہ، اللہ اپنے محبوب دا معراج دا تذکرہ کرن تو پہلے فرما رہا سبحان اللہ۔ نمبر 3، دو پہلو بیان ہو گئے۔ نمبر 3، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام ہجے دنیا سے تشریف نہیں لے آئے، نبیاں نے بشارتاں دتیاں۔ قرآن پاک میں چلتا ہے آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام تک نبیاں نے ساڈے نبی دے آن دیاں بشارتاں دتیاں۔ انہاں وچوں میں ایک مثال پیش کرنا، 28 سپارہ تے سورۃ صف ہے۔ اللہ تعالیٰ کی ذات بابرکات نے قرآن پاک فرمایا، عیسیٰ علیہ السلام نے اپنی قوم کو جمع کر کے فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ۔ جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا میری قوم جمع ہو جاؤ، میرا کلمہ پڑھنے والے ہو جمع ہو جاؤ، لا الہ عیسیٰ لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ کہنے والے ہو جمع ہو جاؤ۔ جناب عیسیٰ علیہ السلام دے حواری جمع ہو گئے، رب العالمین دے پیارے حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا اے میری قوم ذرا جمع ہو جاؤ، سارے جمع ہو گئے۔ جناب عیسیٰ علیہ السلام نے فرمایا میں جا رہا ہاں وہ آ رہا ہے، بولو بولو میں جا رہا ہاں تے او
او آ رہا وے میں جا رہا وا تے کون آ رہا وے جس صدقے خدا نے ساری کائنات نو پیدا فرمایا ہے مشرق مغرب شمال جنوب عرش فرش لوح و قلم عرش و کرسی جنت دوزخ جس صدقے خدا نے ساری مخلوقات نو پیدا فرمایا وے او آوے گا میرے تو بعد جدا نام نامی اسم گرامی زمین دے اوتے احمد ہوے گا زمین دے اوتے محمد ہوے گا تے آسماناں دے اوتے احمد ہوے گا فمبشرم برسول یاتی من بعد اسمہ احمد حضرت عیسیٰ علیہ السلام نے نبی کریم علیہ السلام کی آمدیاں خوشخبریاں دیتیاں تے پھر ترجمہ کرنے والے ترجمہ کیتا مفتی اعظم پاکستان حکیم الامت حضرت مولانا علامہ مفتی احمد یار کا نعیمی رحمت اللہ تعالی علیہ اس آیت مبارکہ دا جناب عیسیٰ علیہ السلام کی بشارت کا ترجمہ پہ کر دینے تے کہندے کی نے پہ نصیب چمکے اے فرشیوں کے نصیب چمکے اے فرشیوں کے کہ عرش کے دیا رہے جنک سے جل کے فلک ہے روشن جلک سے دل کے فلک ہے روشن وہ شمس تشریف لا رہے شعر اردو دا تے طرز بڑی اوکھی تے سوکھا کم نہ کر لئیے سارے نال ہو جائیں گے شامل سارے حضور دے ثنا خان بن جائیے یہ مفتی صاحب نے اردو چ شعر لکھا میں دا پنجابی چ ترجمہ کیتا کملی والا سونا دنیا سے آیا تے ساڈے نے نصیب جاگ پے کملی والا سونا دنیا سے آیا تے ساڈے نے نصیب جاگ کسی دی زبان خاموش نہ رہے سارے مل کے بولو کملی والا سونا دنیا سے آیا تے ساڈے نے نصیب جاگ پے رب نے ساڈے تے کرم ہے فرمایا تے ساڈے نے نصیب پے رب نے ساڈے تے کرم ہے فرمایا تے ساڈے نے نصیب جا جنہاں دے نصیب جاگے نے آکھو سبحان اللہ کیسا ساڈے تے کرم ہویا اے دیکھو ایک گل رہ گئی ہے حضرت عیسیٰ علیہ السلام تو پہلے بھی سب نبیاں نے بشارتاں دتیاں تو جب عیسیٰ علیہ السلام نے بشارت دی قوم کتنے سے بولو جس طرح تھی میرے سامنے قوم نو جمع کر کے میں بڑا پکا پرانا ڈرائیور ہاں ذرا دھیان کرو قوم سامنے سی عیسیٰ علیہ السلام بشارتاں دے رہے ہیں اینوں کی کہندے نے محفل میراج ٹھیک ہے ایک نبی نے ایک مرتبہ حضور کی بشارت نہیں دیتی 2 مرتبہ نہیں دیتی 3 مرتبہ نہیں دیتی ایک نبی نے متعدد بار حضور دے آن دیاں بشارتاں دتیاں چلو بندہ بخیل تو بخیل بھی ہوئے نا جنہ مرضی بخیل ہوئے جنہ مرضی کنجوس ہوئے کم از کم انہوں مننا پوے گا ہر نبی نے کم از کم ایک مرتبہ میرے نبی دے آن دیاں خوشخبری دیا کہ جے ایک نبی نے کم از کم ایک مرتبہ بھی حضور دے آن دی بشارت دیتی ہوئے تے مننا پوے گا آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک نبی کریم علیہ السلام دے میلادیاں 1,21,000 محفلاں ہو گیا 1,21,000 بولو میلادیاں محفلاں ہوئیاں سن فرق یہ حضور دی تشریف آوری تو پہلے نبی میلاد کرتے رہے تے مستقبل دا سیگا لے کے کرتے رہے حضور جدو تشریف لے آئے صحابہ کرام حضور دا میلاد کرتے رہے تے ماضی دا سیگا لے کے میلاد کرتے رہے وہ کہندے سن آ رہا وے آ رہا وے آ رہا وے تے صحابہ کرام کہندے سن او آ گیا وے او آ گیا وے او آ گیا وے اگے ہن چلنے حضرت غوث پاک دی بارگاہ وچ اے کڑی نال کڑی ملا کے میرے تے تیرے نبی دے آندیاں بشارتاں کنہاں دتیاں بولو
رسولاں نے نبیاں نے صدقے جاواں میں اپنے پیر حضرت غوث پاک رحمت اللہ علیہ جناب غوث پاک اجے دنیا دے تشریف نہیں لے آئے حضرت شیخ ابو صالح کو پوچھ کے ویکھیے سبحان اللہ اے ساڈے غوث پاک دے والد گرامی شیخ ابو صالح تسی فرماؤ وہ کون کون ملے خواب دے وچ حضرت شاہ ابو المعالی رحمت اللہ تعالی علیہ نے تحفہ قادریہ وچ لکھیا ہے اور حضرت امام عبد القادر اربلی رحمت اللہ تعالی علیہ نے اپنی کتاب تفریح الخاطر دے وچ لکھیا ہے کہ جس رات حضرت غوث پاک پیدا ہوئے سن وہ رات کیڑی سی ماہ رمضان دی پہلی رات بولو ماہ رمضان دی پہلی رات جناب غوث پاک دے والد گرامی ستے تے خواب دے وچ نبیاں دے نبی دا دیدار ہویا تے نبیاں دے نبی دے نال کئی پہلے نبیاں دا بھی دیدار ہو گیا حضرت آدم علیہ السلام کا بھی دیدار ہو گیا حضرت نوح علیہ السلام کا بھی دیدار ہو گیا حضرت ابراہیم علیہ السلام کا بھی دیدار ہو گیا حضرت موسیٰ علیہ السلام کا بھی دیدار ہو گیا حضرت عیسیٰ علیہ السلام کا بھی دیدار ہو گیا صرف نبی نہیں بلکہ حضرت شیخ ابو صالح فرماندے نے مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیدار دے نال نال کئی صحابہ دا بھی دیدار ہو گیا اور کئی ولیاں دا بھی دیدار ہویا جدوں حضور تشریف لے آئے نبی تشریف لے آئے صحابی تشریف لے آئے کئی ولی تشریف لے آئے میرے خواب دے وچ تے پھر کدا دل نہیں کاندا مینوں حضور دا دیدار ہوئے سب دا دل چاہندا اے حضرت غوث پاک رحمت اللہ علیہ آپ نو اللہ تعالیٰ دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے حالت بیداری وچ بھی اپنا دیدار کرایا حضرت امام شرف الدین بصیری رحمت اللہ علیہ کو پوچھئے تسی جو ایک 130 شعر کم از کم 35 شعر قصیدہ پردہ شریف نے لکھے نے تے کیوں لکھے نے اس واسطے لکھے نے کہ مینوں حضور دا دیدار ہو جائے کئی صوفی مصلیوں تے بیٹھ کے ساری رات گزار چھڈ دے نبی پاک علیہ السلام تے درود و سلام پڑھ دیا کہنے واسطے حضور دا دیدار ہو جاوے تے تسی بھی کئی درود پڑھتے سو جایا کرو تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ استغاثہ پیش کرتے سو جایا کرو کدی نہ کدی حضور دا دیدار ہو ہی جاوے گا کدوں جدوں اسی یہ پڑھتے سو جاواں گے کدی وچ خواب دے ہووے نظارہ یار پھر کہ بولو کدی وچ خواب دے ہووے نظارہ لا چمک جاوے میری قسمت دا تارا یار لا کدی وچ خواب دے ہووے نظارہ یار چلو خواب دے وچ نہیں یا حالت بیداری وچ نہیں یا وقت نزا نہیں انشاءاللہ تعالی قبر دے وچ حضور دا دیدار یقینی طور پہ ہوگا قبر میں سرکار آئے تو میں قدموں پر گروں فرشتے گھر مجھ کو اٹھائے تو میں ان سے یوں کہوں کہ میں پائے مصطفیٰ سے اے فرشتوں کیوں اٹھوں مر کے پہنچا ہوں یہاں اس دل ربا کے واسطے کیسا دوسرا ایک بندہ اس مقام دے اوتے صاحب محبت کہندا ہے میں بڑے بڑے محلہ وچ گیا ہاں صدر ہاؤس وچ گیا ہاں پریزیڈنٹ ہاؤس وچ گیا ہاں پرائم منسٹر ہاؤس وچ گیا ہاں چیف منسٹر ہاؤس وچ گیا ہاں بڑے بڑے دفتروں وچ میں گیا ہاں لیکن اس طرح کا جلوہ کتنے بھی نظر نہیں آیا جس طرح کا جلوہ مینوں اپنی قبر وچ نظر آیا آئے میرے مزار میں گھٹ اتار کے آئے میرے مزار میں گھٹ اتار آئے میرے مزار میں وہ گھونگھٹ اتار کے مجھ سے نصیب اچھے ہیں میرے مزار کے وہ میرے نالوں نصیب کا زیادہ دعا کرو کسی نو اللہ تبارک و تعالی حضور دا دیدار کرا گئے میراج کی راتی حضور گئے نا لا مکان اتنے مسجد اقصا آپ نے سارے نبیاں نو نماز پڑھائی تھی اصولی طور سے ویکیا جائے تو نماز فرض ہی نہیں ہوئی
یہ تو نماز فرض ہی ہوئی ہے واپسی کے اتنے جاندیا تو نماز فرض ہے ہی نہیں سی. یہ کی پڑھایا پھر نبیا نے پیچھے کی پڑھیا وے. حضور علیہ الصلوۃ والسلام نے انہوں نے جڑیاں 2 رکعتاں پڑھائیاں نے کادیاں پڑھائیاں نے. یہ 2 رکعتاں اس واسطے نبیاں نے حضور دے پیچھے پڑھیاں سن. یا اللہ تیرا شکر ہے شکرانے دے نفل ادا کیتے نے. یا پروردگار عالم تیرا شکر ہے. تیری بارگاہ دعا کرتے سن رب ارنی انظر الیک یا اللہ اپنا بکھا دے. تو اپنا بکھایا نہیں. یا اللہ تیرا شکر ہے ساڈے وچوں کسے نوں تے بکھانا نہیں. تے 2 رکعت نماز شکرانہ دیدار مصطفیٰ نبی پاک نے صلاۃ والسلام دے دیدار دے شکر دے وچ نبیاں نے 2 رکعتاں حضور دے پیچھے پڑھیاں. یہ کسی دی قسمت دا ستارہ کس وقت بھی چمک سکتا ہے. تو میں اگے چلنا وا انہاں بزرگاں نے اپنی کتاباں 'چ لکھیا ہے کہ جس وقت ماہ رمضان دی پہلی رات آئی کہ حضرت شیخ ابو صالح رحمت اللہ علیہ جو کہ حضور دے والد گرامی حضرت غوث پاک دے والد گرامی نے خواب دے وچ آئے. نبی بھی آئے ولی بھی آئے کئی صحابہ بھی آئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا یا ابا صالح ان آتاک اللہ ابنا وہو ولی و محبوبی ومحبوب اللہ تعالی سیکون لہ شأن فی الاکتاب والاولیاء کشانی فی الانبیاء والمرسلین. اے ابو صالح اللہ تعالیٰ نے تینوں ایسا بیٹا عطا فرمایا ہے. آج دی رات رمضان شریف دی پہلی رات نو اللہ نے تینوں ایسا بیٹا عطا فرمایا ہے. یا ابا صالح اے ابو صالح آتاک اللہ ابنا اللہ تعالیٰ تینوں ایک ایسا بیٹا عطا فرمائے گا وہو ولی وہ اللہ تعالیٰ دا ولی ہوئے گا. جوانی میں جا کے ہوئے گا نہیں. بڑھاپے میں جا کے ہوئے گا نہیں. مادر ذات خدا دا ولی ہوئے گا. وہو ولی او اللہ دا ولی ہوئے گا. نالے وہ محبوبی تے نالے میرا محبوب ہوئے گا. نالے میرا محبوب محبوب کنوں کہندے نے جس نال محبت کیتی جائے انہوں کہندے نے محبوب. نبی پاک علیہ الصلوۃ والسلام ساری کائنات دے محبوب نے. وہ جڑے ساری کائنات دے محبوب نے اسے پاک نوں اپنا محبوب فرماندے نے. جس نال خدا محبت فرماندا ہے جس نال نبی محبت فرماندے نے جس نال ولی محبت فرماندے نے جس نال غوث قطب ابدال محبت فرماندے نے وہ ساری کائنات دا ساری خدائی دا بلکہ خدا دا بھی محبوب فرما رہا ہے. وہ میرا محبوب ہوگا. کون؟ حضرت غوث پاک میرا محبوب ہوگا. غوث اعظم محمد کا محبوب ہے. غوث اعظم محمد کا محبوب ہے. پھر کے بولو غوث اعظم محمد کا غوث اعظم محمد کا محبوب ہے. غوث اعظم زمانے کا سلطان ہے. غوث اعظم کی ہر جام کی دھوم ہے. غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے. وہ محبوبی وہ میرا بھی محبوب ہوئے گا. تیسرے نمبر پہ کی فرمایا وہ محبوب اللہ تعالی نالے او اللہ دا محبوب ہوئے گا. نالے میرا محبوب ہوئے گا نالے اللہ دا محبوب ہوئے گا. یعنی اس بچے دے نال خدا بھی محبت فرمائے گا تو اس بچے دے نال مصطفیٰ بھی محبت فرمائے گا. چوتھے نمبر پہ کی فرمایا فرمایا سیکون لہو شان فی الاولیاء والاقطاب. او دی شان او دا مرتبہ او دا مقام سارے کتباں دے وچوں تے سارے ولیاں دے وچوں اس طرح بلند و بالا ہوئے گا جس طرح خدا تعالیٰ نے مینوں سارے نبیاں تے سارے رسولاں دے وچ مرتبہ بلند و مقام عطا فرمایا. وہ دی شان ہوئے گی سارے ولیاں دے اندر سارے غوثاں تے سارے کتباں دے اندر دی شان ہوئے گی. نتیجہ کی نکلیا ساڈے نبی دیاں بشارتاں نبیاں نے دتیاں. ساڈے نبی دے آن دیاں بشارتاں بولو سارے نبیاں نے دتیاں. صدقے جاواں ولیاں دے ولی تو
جدیاں بشارتاں نبیاں دے نبی دیندے نے، جدیاں بشارتاں بولو نبیاں دے نبی دیندے نے پے، کیسا شان والا ہو اللہ تبارک و تعالیٰ دا ولی تے غوث سمدانی تے محبوب سبحانی، بڑیاں کڑیاں ولیاں دے ولی دیاں نبیاں دے نبی دے نال ملدیاں نے۔ حدیث پاک وچ آندا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال جڑے کفار مکہ سن نا وہ بڑا بغض رکھتے سن، اور انہاں دا اے قلبی کفر نہیں سی، یاد رکھیا جی، کفار مکہ دا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال قلبی کفر نہیں سی، قلبی طور تے دلی طور تے وہ بھی جانتے سن کہ اللہ تعالیٰ دا سچا رسول ہے، کیونکہ انہوں نے تورات وچ انجیل وچ زبور وچ پڑھیا کہ ایسا نبی آئے گا، ایسا رسول آئے گا، وہدیاں علامتاں تے وہدیاں نشانیاں اے ہون گیاں، وہ ساری علامتاں انہوں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وچ پائیاں سن۔ قلبی طور تے دلی طور تے انہاں دا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال کفر نہیں سی، انہاں دا کفر سی کفار مکہ دا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال انادی طور تے، حسد دے طور تے، بغض دے طور تے، انادی طور تے انہاں دا کفر سی حضور علیہ الصلوۃ والسلام دے نال، کیونکہ انہوں نے تکلیف یہ ہوندی سی کہ جے انہاں دا کلمہ پڑھ لیا انہاں نے تے کہتا ہے اچے تے نیویں دا فرق ختم، کالے تے گورے دا فرق ختم، عربی تے اجمی دا فرق ختم، یہ تے آپ ہی بھی غلاماں نال بیٹھ کے کھاندا ہے، کدی غلاماں نو اپنے نال بٹھا کے کھواندا ہے، یہ تے اچیاں نالوں بھی اچا ہو کے نیویں نال پیار کردا ہے۔ کلی خوش بخت سی ابو ایوب دی جتھے جا کے رکی داتی محبوب دی، نیویں آندا پراؤنا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے ویکھدے رہ گئے، حضور لا مقام تے جان دے باوجود بھی اپنی امت نو نہیں بھولے، ہم تو غفلت میں رہے اور رات بھر سوتے رہے، بخشش امت کی خاطر مصطفیٰ روتے رہے۔ انہوں نے تکلیف پتہ کی سی کافراں نوں، مکے دے کفار نوں تکلیف یہ سی اسی تے عربی تے اجمی چ فرق رکھیا ہے، ماڑے تے چنگے وچ فرق رکھیا ہے، چودھری تے کمی چ فرق رکھیا ہے، اور عربی تے اجمی چ فرق رکھیا ہے، کالے تے گورے چ فرق رکھیا ہے، غلام تے آقا وچ فرق رکھیا ہے، اسی تے غلام نال بیٹھ کے اپنے کھانا اپنے آپ دی توہین سمجھنے ہیں، انہیں تے سارے فرق ختم کر چھڈے۔ حجۃ الوداع کے موقع تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عربی تے اجمی بالکل برابر برابر نے، چودھری کمی بالکل برابر برابر نے، اور کالا تے گورا بالکل برابر برابر نے، کالے نو گورے تے فوقیت نہیں تے گورے نو کالے تے فوقیت نہیں۔ انہاں دا اس وجہ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال اناسی کفر سی، بغض دے طور تے، حسد دے طور تے، بڑے بڑے ہوندے نے نا وچ ایویں برائے نام ہی حسد رکھن والے، اللہ تعالیٰ دی ذات جنوں عزت عطا فرماوے وہ دی عزت نو کون گھٹا سکدا ہے؟ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء، اللہ جنوں چاہے عزت عطا فرمائے، جنوں چاہے بولو جنوں چاہے ذلت عطا فرمائے۔ چلو قرآن پاک کی ایک مثال پیش کر جانے ہیں، یوسف علیہ السلام کا واقعہ قرآن پاک میں موجود ہے، اور اس وقت حضرت یوسف علیہ السلام قید خانے چلے گئے، قید خانے گل بڑی مزیدار ہے، سنن دے قابل، توجہ نال سنیں۔ یوسف علیہ السلام قید خانے میں، اور قید خانے میں آپ نے خواباں دی تعبیر دسنی شروع کر چڑی، خواباں دی تعبیر، تینوں خواب آیا اس طرح ہوئے گا، تینوں خواب آیا اس طرح ہوئے گا، تینوں خواب آیا اس طرح، وہ جو حضرت یوسف علیہ السلام فرماندے نے ہو اسی طرح ہو جاتا۔ اتنے ایک دو ہاتھی بیٹھے ہوئے سن، دو ہاتھی بغض رکھنے والے، وہ کہندے لو جی اے تے جیل دے وچ بھی آ کے پیر بن گیا وے، یہ جیل وچ بھی آ کے ہاتھ پیر چومن لگ پے، لوکی چومن لگ پے، چک چک کے سلامت پہ کرتے ہیں، یہ تے جیل دے وچ بھی بڑی عزت مل گئی ہے۔ انہاں آخیا کسی نہ کسی طریقے دے نال یوسف علیہ السلام دی عزت نو گھٹانا چاہیے، اور گھٹایا کس طرح جائے گا جدو انہاں دے خواب کی تعبیر دسی ہوئی جھوٹی ثابت ہو گئی۔ انہاں دو خواب من گھڑت بنائے، ایک بولیا آ کے کہندا ہے اے یوسف علیہ السلام سانو ایک خواب آیا ہے۔ آپ نے فرمایا کہڑا خواب آیا؟ آخر مینوں خواب یہ آیا ہے کہ میں اپنے بادشاہ نو شراب پہ پلانا۔ ایک قیدی بولیا کہندا وے کہ میں اپنے بادشاہ نو، اے قرآن پاک دا واقعہ ہے، میں شراب پہ پلانا وا۔ آپ نے فرمایا کہ تو اپنے بادشاہ دا ساقی لگ جائے گا۔ شاید ہو رہا ہے دوبارہ بحال ہو جائے گا، تو اپنے بادشاہ دا ساقی لگ جائے گا، دوبارہ بحال ہو جائے گا۔ دوسرا کہندا ہے میرے سر دے اوتے روٹیاں دا چھاپا ہے تے کان آ کے کھاندے نے پے روٹیاں۔ آپ نے فرمایا تو پھانسی لگ جاؤ۔
دوسرا کہنا ہے کہ میرے سر کے اتنے روٹیاں کا چھاپ ہے کہ کہاں آتے ہیں پہ آ کے روٹیاں کھائی جاتے ہیں پہ. آپ نے کی فرمایا تم پھانسی لگ جائے گا. جدو آپ نے خوابہ کی طبیعت نہ چڈی تو انہیں باجا کہ لو جی طبیعت تو خواب کی ہوں سانو تو خواب آیا ہی کون. وہ کہتے ہیں سانو تو خواب آیا ہی کون طبیعت ہوں خواب کی سانو تو خواب ہی نہیں آیا. جناب یوسف علیہ السلام نے فرمایا تمہیں خواب آیا وے یا نہیں آیا. جو میں کہتا ہے اس طرح ہوئے گا. جو میں کہہ دیتا ہے نا اس طرح ہو کے انہوں کا نظریہ یہ سی کہ یہ دسن کے خواب ابھی آخان گے سانو تو خواب آیا ہی کون نہیں. کہ ابھی آخان گے جنوں یہ بھی نہیں پتا کہ خواب آیا وے یا نہیں آیا وہ خوابہ کی طبیعت کی دسے گا. لوگ آخر گے لو جی تھی تو جھوٹے خواب کی طبیعت نہ چڑیے تو لوگ عزت کرنی گھٹ جان گے گھٹا دیں گے. لوگ ہاتھ چومنا چھڑ دیں گے. لوگ نسلط کریں گے. لوگ بےزتی کریں گے. لوگ جھوٹا کہیں گے. جناب یوسف علیہ السلام نے فرمایا میری یہ زبان ہے جہد خدا بول رہا ہے. تمہیں خواب آیا وے یا نہیں آیا لیکن جو میں کہتا وے ایسا ہو کے رہے گا. ایسے طرح غوث پاک رحمۃ اللہ علیہ کی بارگاہ بھی آ گئے سن. دو بندے آئے سن. انہوں نے دونوں کے کول دو ٹوکرے سن. دو ٹوکرے سن. اتنے پایا سی کپڑا تے کپڑا پان تو بعد انہوں نے پوچھا جی اے غوث پاک تسی تو کہندے ہو میں لوہے محفوظ میں وہنا وا میں زمین دے وچ بھی وہنا وا میں پوشیدہ چیزاں بھی ویہ لینا وا ساری دنیا دے شہر میری آنکھاں دے سامنے نے. اے دسو تے صحیح ساڈے انہاں دونوں ٹوکریاں دے وچ کی ہے. تو حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا ایس ٹوکرے دے وچ ایک نبینا لڑکا وے ایس ٹوکرے دے وچ ایک لولا لڑکا وے. سبحان اللہ. اسے کی بولو پردہ پایا ہوا. حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ نے فرمایا اے وچ نبینا لڑکا وے تے اے وچ لولا لڑکا وے. حضرت غوث پاک نے صرف دسیا ہی نہیں بلکہ جدو لوگوں نے کپڑا اتوں اتاریا جناب غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ نے انہاں لڑکیاں انہاں بچیاں دے جسموں تے ہاتھ پھیریا. اللہ تعالی دی ذات بابرکات نے نبینے نو اکھاں عطا فرمائی. ماشاءاللہ تعالی تیر نبینے نو اکھاں عطا فرما چھڑیاں تے جڑا لولا سی اللہ تعالی دی ذات بابرکات نے اونوں اس محتاجی تو محفوظ فرما چھڑیا. یہ حضرت غوث پاک رحمۃ اللہ علیہ دا شان جناب غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ دی کرامت ہے. چلو پھر نبی دی بارگاہ چ حاضر ہونے ہیں. حضور علیہ الصلوۃ والسلام ممبر پاک دا جلوہ افروز نے حدیث سے پاک کر رہے ہیں مدینے شریف وچ بارش نہیں ہوندی. اج تسی بھی دعا کرو بارش ہو جاوے. بارش کی ضرورت ہے نا نیند کی ضرورت ہے. بارش ہو جاوے اللہ تعالیٰ دی ذات بابرکات اپنی رحمتوں دی بارش پاوے. مدینے شریف وچ کافی دن گزرے بارش نہیں ہوندی تے بارش کی ضرورت تھی. ایک صحابی خطبہ جمعہ کے دوران اٹھے عرض کی یا رسول اللہ دعا کرو اللہ تعالیٰ بارش پا دے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اثرا کر کے ہاتھ اٹھائے یا پروردگار عالم بارش عطا فرما. ہجے منہ دے اوتے ہاتھ نہیں پھیرے ادھروں بدل چڑھیا ادھروں چڑھیا اگوں چڑھیا پچھوں چڑھیا بدل چڑھیا آسمانہ تے جا کے گھل گیا اور بدل وسنا شروع ہو گیا. جمعہ بھی بارش ہفتہ بھی بارش اتوار بھی بارش پیر بھی بارش منگل بھی بارش بدھ بھی بارش جمعرات بھی بارش. جمعہ آیا تو وہی صحابی پھر عرض کرتا یا رسول اللہ ہوندے کوٹھے بھی ٹہن لگ پے. یا رسول اللہ ہوندے کوٹھے بھی ٹہن لگ پے نے تے دعا کرو بارش بند ہو جاوے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑیاں فصلاں مدینے تو باہر نے نا انہاں نوں ہجے پانی دی ضرورت ہے. یا رسول اللہ کوٹھے ٹہن لگ پے نے. حضور علیہ الصلوۃ والسلام نے اللہ تعالیٰ دی بارگاہ تے عرض کیتی یار پروردگار عالم مدینے دے آسے پاسے بارش وسا مدینے دے اگے پیچھے بارش وسا لیکن مدینے شریف وچ بارش نہ وسا. یہ حدیث پاک. ہن سنو حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ کڑی نال کڑی ملتی ہے پئی. حضرت غوث پاک رحمۃ اللہ علیہ ممبر پاک دے اوتے جلوہ فروز ہو کے وعظ و تقریر کرتے ہیں پے اور وعظ و تقریر ایسا کرتے ہیں پے کہ آپ کے مجمع دے وچ جن بھی موجود ہیں فرشتے بھی ہوندے نے بات سنن دے واسطے جن بھی ہوندے نے اور لکھاں میل اور لکھاں دے حساب نال مجمع حضرت غوث پاک دے سامنے بیٹھا ہوندا ہے. یہ کیوں ایسا ہویا ہے؟ ایسا کیوں ہوا ہے؟ حضرت غوث پاک رحمۃ اللہ علیہ بغداد کی جامع مسجد دے اندر تشریف فرما سن. ظہر دی نماز تو پہلے حالت بیداری دے وچ حضور علیہ الصلوۃ والسلام تشریف لائے. میرے بیٹا تو آواز کیوں نہیں کرتا؟
اے میرے نانا جان میں اجمی ہاں یہ لوگ عربی نے لہذا کس طرح میری میری گلوں کی کس طرح سمجھ آ رہی حضور میں انہوں کما حقو نہیں سمجھا سکتا نبی پاک نے صلاۃ والسلام نے فرمایا منہ کھولو آپ نے 7 مرتبہ اپنا تھک مبارک حضرت غوث پاک کے منہ دے پایا زور دی نماز ہوئی زور دی نماز تو بعد پھر حضرت غوث پاک رحمۃ اللہ علیہ سین دے بیٹھ گئے مسجد پاک دے سین دے بیٹھے حضرت مولا مشکل کشا شیر خدا رضی اللہ تعالیٰ نے تشریف لیا پتر وال کیوں نہیں کرتا عرض کی میری گل کی انہوں سمجھ نہیں آتی آپ نے فرمایا منہ کھولو منہ کھولیا آپ نے 6 مرتبہ حضرت غوث پاک دے منہ دے اپنا تھوک مبارک پایا اینا فیض ملیا کہ اگے سجے کھبے لکھاں دے حساب نال لوگ بیٹھے ہوندے نے جنی آواز پہلے آدمی نو پہنچتی ہے اونی آواز آخری آدمی نو پہنچتی ہے اور پھر اینا کو اثر ہوندا ہے انہاں دے اوتے اینا کو اثر ہوندا ہے کہ جناب غوث پاک دے مجمع دے وچوں خطبہ جمعہ دے وچوں کئی جنازے نکلدے ہوندے سن اینی وجدانی کفیت آ رہی ہوندی سی اینی وجدانی کفیت آ رہی ہوندی سی یہ جناب غوث پاک رحمۃ اللہ تعالیٰ علیہ کا فیض سب نو ملتا سی کیونکہ اس مقام دے اوتے کہنے والا کہندا ہے کہ خدا کے فضل سے ہم پر ایسا آیا غوث اعظم کا خدا کے فضل سے ہم پر ایسا آیا کا ہمیں دونوں جہاں میں ہے بات بھی کرتے ہیں تو بارش آ گئی جناب غوث پاک بات بھی کرتے ہیں تو کی آ گئی بولو بارش آ گئی اور مجمع جو نا منتشر ہونا شروع ہو گیا تو اگے کو پیچھے کو سجے کو کھبے اللہ تعالیٰ کی بارگاہ چل گئی تھی یا پروردگار عالم میں تیرا دین سکھانے واسطے لوگوں کو جمع پہ کرنا وا تو بارش پا کے لوگوں نے منتشر پہ کرنا جب جناب غوث پاک نے اللہ تعالیٰ کی بارگاہ کی اینی عرض کی روایات میں آندا آئے وہ جی بارش پی سی نا پئی وہ بارش جی پی سی پئی جتوں تک مجمع بیٹھا ہوا سی اتوں تک بارش بند ہو گئی جتوں تک مجمع بیٹھا سی اتوں تک بارش بند ہو گئی مجمع دے سجے بھی بارش بھی وسدی ہے مجمع دے کھبے پاسے بھی بارش بھی وسدی اگے بھی تے پیچھے بھی جنی تھان وچ مجمع بیٹھا ہویا سی اونے تھان دے اوتے بارش بولو اے جناب غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ دی کرامت نبیاں دے کولو اللہ دی ذات بابرکات نے اپنے محبوب دے اوتے ایمان لیاون دا وعدہ لینا سی تے فرمایا اعلی اقرتم کیا تسی اقرار کردے ہو اپنے آخیا قالوا اقررنا ہاں یا اللہ اسی اقرار کرنے ہیں سب نبیاں دی گردناں جھک گئیاں جب نبیاں دے نبی تے ایمان لے دی واری آئی تے سب نبیاں دی گردناں جھک گئیاں تے جدوں ولیاں دے ولی نے فرمایا قدمی حاضی علی رکبت کل ولی اللہ سارے ولیاں دی گردناں جھک گئیاں نبیاں دے نبی تے ایمان لے ہونا سی سارے نبیاں دی گردناں جھک گئیاں ولیاں دے ولی نے فرمایا میرا قدم تمام ولیاں دی گردناں دے اوتے وے سارے ولیاں دیا گردناں چک گئی اور روایات میں آتا ہے جدو حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ دا ظہور ہویا سی آپ جدو پیدا ہوئے سن تے آپ کی گردن مبارک دے اوتے نشان سی کادا ایک اڈی دا نشان سی ایک پیر دا نشان سی جس طرح اللہ تعالیٰ تانوں وکھاوے مقام ابراہیم خیمہ کعبہ وچ ایک پتھر ہے اس پتھر دے وچ دو قدماں دے نشان ایسے طرح حضرت غوث پاک رحمۃ اللہ علیہ دی گردن دے اوتے ایک قدم دا نشان سی وہ کدا نشان سی وہ معراج دی راتی جڑا حضرت غوث پاک نے اپنی گردن دے اوتے حضور دا قدم مبارک رکھ کے لا مکان تک پہنچایا یہ قدم مبارک دا نشان اور کیسی کڑی نال کڑی ملتی ہے پی جدوں حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام کی تشریف آوری ہوئی آپ کے دونوں موڈیاں دے درمیان ایک مورے نبوت تھی ایک مورے نبوت تھی وہ لکھا سی محمد رسول اللہ محمد رسول اللہ محمد اللہ کے رسول ہے جدو حضرت غوث پاک پیدا ہوئے آپ کی گردن مبارک دے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قدماں دا نشان لگا ہوا کیسیاں شاناں نے نبیاں دے نبی دیاں تے کیسیاں شاناں نے ولیاں دے ولی دیاں نبیاں دے نبی آئے آؤندیاں سار اللہ دی بارگاہ چ سجدہ کیتا نبیاں دے نبی آئے تے آؤندیاں سار کی کیتا بولو اللہ میرے باپ کی بارگاہ چ سجدہ کیتا
ولیاں دے ولی آئے تے آندیاں ساری رمضان دا روزہ رکھنا شروع کر چھڑے. کیسی شان ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام کی، کیسی شان ہے حضرت غوث پاک رحمۃ اللہ تعالی علیہ. رب العالمین کی ذات بابرکات اس محفل پاک کو قبول و منظور فرمائے اور اس مسجد نو بھی اللہ تعالی آباد فرمائے، اس مدرسے نو بھی آباد فرمائے. جڑے سارے دوست احباب دوروں نزدیک تو دوجے محلیاں تو ماشاءاللہ تشریف لے آئے نے، محلہ فیضا مٹون تو اس تو علاوہ دوجے محلیاں تو اللہ تعالیٰ سب نو مدینے شریف کی حاضری نصیب فرمائے. اور جنہ سارے ساتھیاں نے ماشاءاللہ اس محفل پاک میں سجایا ہے اور اس محفل پاک کا اہتمام انتظام کیتا ہے، اللہ تبارک و تعالیٰ اس محلے کے معززین انہاں نو بھی اپنی رحمتاں برکتاں مالا مال فرمائے اور انہاں دے گھراں دے وچ، انہاں دے کاروبار دے وچ، انہاں دے رزق دے وچ، انہاں دی مذہبی شوق و ذوق وچ اللہ تعالیٰ مزید برکتاں تے وسعت اللہ تعالیٰ عطا فرمائے اور اللہ تعالیٰ اس محفل پاک کو قبول فرمائے. اس محفل پاک دے وچ نبیاں دے نبی دا تذکرہ بھی ہویا وے تے ولیاں دے ولی دا تذکرہ بھی ہویا. آخر دعوانا الحمدللہ. اس بندے نے چیز دا کار محفل میلاد ہو جائے گی. اعلان سن لو ماشاءاللہ. دور والا ماشاءاللہ تشریف لے. ایک منٹ تے 18 جنوری نو بروز کی آ رہا ہے بدھوار، بروز بدھ تے کم سود. 18 جنوری بروز بدھ تے بعد نماز عشاء جناب علامہ مولانا قاری اختر قادری صاحب دی رہائش گاہ تے لوہیاں والا محفل میلاد مصطفیٰ ہو رہی ہے، جدے وچ حضور قبلہ عالم پیر طریقت رابر شریعت حضرت مولانا علامہ حفیظ زادہ محمد داؤد رضوی صاحب انشاءاللہ تعالی تشریف لے آن گے اور خطاب فرمان گے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. مصطفیٰ
हजरात तशरीफ रखो वड्डी यारवीं शरीफ का मौका है खत्मे पाक होएगा उस तो बाद दुआ खैर